جنرل الیکشن توں بعد ضمنی الیکشن دیاں تیاریاں اپنے عروج تے پہنچ گئیاں نیں تے جنرل الیکشن وچ بظاہر نون لیگ نوں پنجاب وچ وڈا ڈینٹ پان توں بعد تحریک لبیک پاکستان نے ضمنی الیکشن وچ وی بھرپور تیاری نال چھال مار دتی اے۔ لاہور دے علاقے گجومتا وچ جلسے نال خطاب کردیاں ہویاں تحریک لبیک دے مرکزی رہنما خادم حسین رضوی ہوراں نے آکھیا کہ شرابی کبابی حکمراناں توں جان چھڑا کے ہی اصل تبدیلی لیائی جا سکدی اے۔ تسی ایہہ ویکھو، واری اسلام نوں لیاؤ تے سہی، تہاڈے تے کم پینا ہی کوئی نہیں، ظلم دا دور ختم ہو جانا اے۔ عدل و انصاف، تسی روڈ اتے وی جناب چیز رکھ گئے، سویرے تہاڈا سونا وی کسے نہیں چانا۔ جدوں تحریک لبیک دی ملک وچ حکومت آئے گی تے فیر قبضہ مافیا توں وی جان چھٹ جائے گی تے پٹواری وی انساناں وانگر کم کرن گے۔ تسی چاہندے ہو کہ گند نہ آوے، ایہہ جو کچھ آیا کھڑا، تے فیر اوہدا طریقہ وے کہ ایہناں لوکاں نوں اسمبلی وچ لیاؤ، ایہناں ملزماں کولوں جان چھڑاؤ، شاہین لیاؤ میدان وچ۔ ہاں جی، شاہین لیاؤ۔ ایہناں الوآں کول، الو جدھروں وی گزر جائے تباہی ہوندی۔ پٹواری جناب فرداں لے کے دروازے نوں دستک دے گا، فرد چاہیدے۔ تہانوں سمجھ ہی کوئی نہیں اسلام کیہو جیہا، تہانوں سمجھ ہی کوئی نہیں۔ جلسے دے دوران اک کارکن نوں نیند آ گئی تے فیر خادم حسین رضوی ہوراں نے اپنے روایتی انداز وچ اوہناں نوں جھاڑ چھڈیا۔ تہانوں نیند آئی؟ سدھے ہو کے بیٹھو، سدھے ہو کے بیٹھو۔ اساں اج نہ دن پورا نہ رات پوری، تسی خالی سنن لگے ہو۔ سدھے ہو کے بیٹھو۔ جس بندے نوں نیند آئی، تہانوں کوئی ہے خوف خدا؟ اسی نہ دن ویکھیا نہ رات، ساری رات وی جناب ساڈی میٹنگ جاری رہی۔ الیکشن وچ ہر پارٹی دا حق اے کہ اپنا موقف لے کے عوام دے کول جائے۔ اگوں عوام دی مرضی اے کہ اوہ جیہنوں چاہے منتخب کر لے۔ حضور دے غلام شاہین بنو۔ کیمرہ مین ذیشان بٹ they نال اصغر علی، بھلیکھا ٹی وی، لاہور۔ دا وی پہرا ہوئے گا، ختم نبوت دا وی پہرا ہوئے گا، ٹرمپ وی ڈھے پوے۔